ایہہ پکھے دا بٹن ایہہ ہوندا سی، نال دو تن بٹن ہور ہوندے سی ایہدے، فیر سارے چینجنگ کیتی، ایہدی وائرنگ ساری ہو گئی نا۔ تے ڈاکٹر تاں چنگی بھلی فیس چارج کردا فیر 600-700 روپے، ہن تاں شاید 1000 روپے ای ہو گئی ہووے۔ تے دوائی جیہڑی لینی پیندی اوہ علیحدہ، تے جیہڑی تکلیف جھلنی اوہ علیحدہ۔ اصل چ مسئلہ زیادہ خراب ہوندا جدوں کپڑے گلے ہو جاندے، جسم سارا گلا ہو جاندا، تھلے جتیاں چ وی پسینہ پہنچ جاندا نا۔ السلام علیکم، کی حال چال اے جی تہاڈا؟ امید کردا ہاں سارے ٹھیک ٹھاک ہووگے۔ اللہ تعالیٰ دے فضل تے کرم دے نال شروع کردے ہاں اج دا ولاگ۔ ساڈی سی اج پانی دی واری، اسیں مربے پانی وی لا کے آ گئے ہاں تے پٹھے وی لے کے آ گئے ہاں۔ ولاگ میں شروع نہیں کیتا کہ صبح اسیں انا بھجو بھج گئے ہاں نا مربے۔ 4 وج کے تے 15 منٹاں تے پانی، 5 وج کے 15 منٹاں تے پانی موڑنا سی اسیں۔ 4 وج کے 56 منٹاں تے میری اکھ کھلی آ۔ اٹھ کے جلدی جلدی وضو کیتا، وضو کر کے نماز پڑھی آ تے نکل گیا فیر۔ میں کہیا اج وی ولاگ شروع کرن the time کوئی نہیں ہیگا۔ مربے ہن واپس آیا تے ہن کرنا دکان تے کم، سیزن ہو گیا شروع۔ تھریشر ساڈے کول آئی کھڑی ٹھیک ہون واسطے، تہانوں دکھاندے نیں مسئلہ کی اے۔ مونگی دی فصل آ نا جیہڑی، اوہ تقریباً پک کے نا تیار ہو گئی اے۔ مونگی جیہڑی نا سٹیپ وائز بیج ہوندی اے، جداں جداں کوئی بیجدا نا اوداں اوداں وڈھ ہوندی فیر ایہہ۔ جس طرح کنک آ نا، کنک تے اکو واری اکٹھی تیار ہو جاندی نا، بھاویں کسے نے مہینہ پہلاں بیجی یا مہینہ بعد چ بیجی، اوہدا رولا نہیں ہوندا ہیگا۔ گندم ہو گئی، سرھوں ہو گئی، جیہڑی ہیگی نا سردیاں دی فصلاں، اوہ تقریباً جیہڑیاں نا برابر پک کے تیار ہو جاندیاں۔ تے جیہڑیاں ہیگیاں گرمی دی فصلاں، اوہ نا واری واری پکدیاں، واری واری پھل تے آندیاں، جداں جداں بیج ہوندیاں نا اوداں اوداں۔ جے کسے نے 10 دن بعد بیجی آ نا، اوہدی کٹائی وی 10 دن بعد ای ہوئے گی، اوہنے پھل وی 10 دن بعد جا کے چکنا۔ پھڑ لیڈ، سوئچ پھڑ کرو، سوئچ پھڑ، سوئچ پھڑ۔ تینوں سوئچ دا وی نہیں پتا ہیگا۔ آیا توں میرے نال کم کراؤن واسطے آ، ہیں؟ چلو جی۔ جدوں اسیں پہلاں آہ بیٹھک بنائی سی نا، ہن تے وائرنگ شائرنگ ہوئی اے نا، بورڈ لگیا ہویا، بلب شلب لگے ہوئے آ۔ پہلاں ساڈا آہ اک ای بورڈ ہوندا سیگا، آہ اتے فین لکھیا ہویا، ایہہ پکھے دا بٹن ایہہ ہوندا سیگا، نال دو تن بٹن ہور ہوندے سی ایہدے، فیر سارے چینجنگ کیتی، ایہدی وائرنگ ساری ہو گئی نا، تے مشین وغیرہ فیر اس دے اتے چلان لگ گئے۔ باہر لیڈ شیڈ لانی ہووے نا، تاں اوہ وی اسے بورڈ توں لائی دی اے۔ اپنی لے لئی عینک، شیشے صاف ای عینک دے۔ اسیں چلانا وا گرائنڈر، تے گرائنڈر واسطے نا عینک جیہڑی نا بہت ضروری ہوندی اے۔ کدی کدی کم ہوندا تھوڑا جیہا تے تھوڑی جیہی لاپرواہی دی وجہ توں نا اکھ چ کچرا لگ جاندا۔ تے ڈاکٹر تاں چنگی بھلی فیس چارج کردا فیر 600-700 روپے، ہن تاں شاید 1000 روپے ای ہو گئی ہووے۔ تے دوائی جیہڑی لینی پیندی اوہ علیحدہ، تے جیہڑی تکلیف جھلنی اوہ علیحدہ۔ عینک دے نال ایہہ نا، عینک دا سارا شیشہ جیہڑا نا کہ خراب ہویا پیا، بریک بریک ذرے جیہڑے لگے ہوئے ایہدے اتے۔ ایہہ سارے جیہڑے ذرے نا اکھ چ لگنے ہوندے آ تے عینک دی وجہ توں نا شیشے تے لگ جاندے سارے۔ ہجے تاں 9 وجے آ تے تھریشر اینی گرم ہوئی کھڑی اے نا، ہتھ نہیں لگدا ہیگا لوہے نوں۔ گرمی فیر اتوں اینی زیادہ۔ تھریشر نوں جیہڑا مسئلہ بنیا کھڑا نا، ایہہ جیہڑا مین آہ شافٹ آ نا، ایہدے اتے آہ جیہڑا سینٹی گیٹر آ نا، ایہہ فری ہو گیا ایہدے توں۔ آہ جیہڑے کابل ٹٹ گئے ہوئے وچ، اک آہ وا تے اک اس سائیڈ تے، ایہہ جیہڑا نا تھلویں پاسے گیا ہویا۔ ہن ایہہ کٹ کے کڈھ کے نویں لانے آ۔ اورے لیا۔ شاباش، ایہہ تار وی نال ای پھڑ لیا۔ آج چھینی پئی ہن چھینی۔ ادریس نے دو شرارتی ذہن دے بندے سد لئے ایتھے۔ وجدا ای نہیں۔ نہیں وجدا۔ تاراں سدھیاں لا نا۔ سدھیاں پٹھیاں دا فرق نہ ہووے۔ آہ تار کھچ لا ماڑی جیہی، چھل لے ایہنوں۔ دو شرارتی بندے سد لئے ادریس نے ایتھے۔ کوئی نواں کم نہ کر دیو کتے۔ ایہہ تے وچ وا چوڑیاں۔ اوتھے تاں ہے۔ ایہہ باجا ہٹیا، اودھر، اودھر لا تار۔ اک منٹ اوئے۔ اوہنے تے کرنٹ ای وجدا پیا۔ اوہ نہیں۔ اورے لیا، میں تینوں مار کے دکھاواں یار، ہارن۔ ہن ٹھیک آ۔ منہ رکھ لے ایداں، منہ نہ مار لیا۔ اصل چ باجے منہ والے ای ایہہ۔ ادریس اوئے، اصل دے وچ باجے ہیگے منہ والے۔ پرانے کابلے اسیں وچوں کڈھ لئے سیگے، ہن نویں کابلے ویلڈ کر رہی اے۔ بڑی اوکھی جگہ تے کھڑا اس ٹائم میں ویلڈنگ کردا۔ پرنیت دے ساہ سڑے سی۔ نہیں، نہیں۔ تے بس ٹھیک آ۔ اوہنوں لا کے دے ہن۔ دفع جا پرے، تہاڈے ہر نا ایہہ۔ ایہہ بھائی سانوں۔ توں وی آ جی فیر اج رات۔ آ توں وی آ۔ نہیں، اج توں وی آ جی، چل۔ پر لڑ لوو۔ آ کھچ لیا۔ ہاں، میرے مار دے توں۔ بند نہیں کرنا ہے، قابلے ٹائٹ کرنے وچ پھر۔ تھریشر دا کم پورا ہو گیا۔ دو قابلے کڈھ کے دوبارہ لان تے نا 2.5 گھنٹے لگ گئے۔ اصل چ مسئلہ زیادہ خراب ہوندا جدوں کپڑے گلے ہو جاندے، جسم سارا گلا ہو جاندا، تھلے جتیاں چ وی پسینہ پہنچ جاندا نا، تے فیر نا ہلکا ہلکا کرنٹ لگنا شروع ہو جاندا۔ فیر کم بند کر کے نا تھوڑی دیر ریسٹ کری دی پکھے تھلے، پسینہ تھوڑا خشک ہوندا نا، تے فیر دوبارہ جا کے کم کر لئی دا۔ ایداں کرن دے باوجود وی سانوں نا دو واری کرنٹ لگیا۔ اک واری گرائنڈر توں لگ گیا کرنٹ، گرائنڈر والا کرنٹ جیہڑا سی نا تھوڑا جھٹکا زیادہ سیگا۔ دوسرا جیہڑا نا ویلڈنگ توں لگدا، ہلکا ہلکا جیہا ارتھ لگدا، کیونکہ مشین ساری ارتھ کیتی ہوندی نا، اتے چڑھ کے کم کرنا ہوندا وا، اتوں فیر جدوں راڈ وغیرہ لگدا نا، اوہدے نال فیر ہلکا ہلکا کرنٹ لگدا۔ ہن چلدے آں، جا کے کردے آں ناشتہ۔ صبح دا ناشتہ اسیں نہیں کیتا۔ میں کہیا بئی باہر دھپے کم کرنا تے ناشتہ کر کے نا گرمی ہور زیادہ لگنی اے فیر۔ ہادی ہوناں دا کزن آیا ہے صبح دا منجیاں لین واسطے۔ منجیاں اسیں ایہناں نوں بنھ دتیاں وا ربڑ دے نال چاروں کونیاں توں۔ اوہ تھلوں وی بنھی ہوئی اے، اودھروں وی تے اودھروں وی، ہلن نا ایہہ۔ ہن ایہہ منجیاں کداں لے کے جان گے، ایہہ تہانوں ہن ویڈیو وچ دکھاواں گے اسیں۔ تیار آ منجیاں لے کے جان واسطے؟ جی۔ صحیح اے۔ محمد، آہ کون آ؟ چاچو نہیں، تیرا بھائی آ۔ ہاں، جیہنوں چاچو کہنا، ادریس چاچو آ تیرا، اوہنوں بھائی کہندا واں، تے آہ بھائی آ تیرا۔ ہاں۔ اج شامیں وی نا بدل بڑا چڑھ کے آیا، مڑ کے ہنیری چلی تھوڑی جیہی، مڑ کے بدل سارا جیہڑا کھلر کھلر گیا۔ ہلکی ہلکی ہوا ہن چلدی پئی اے۔ گلی وچ بیٹھے آں اسیں وی، انجوائے کردے تے نال ساڈے گوانڈھی جیہڑے اوہ وی آ بیٹھے سنی ہونی ہوا لیندے۔ تے درخت دیکھو ہلدے پئے تھوڑے تھوڑے نا، ہلکی ہلکی ہوا چلدی پئی اے۔ السلام علیکم۔ پہنچ آئے ہو؟ سناؤ۔ ددھ اک بوتل چ تھوڑا کہ زیادہ؟ بوتل اکو ٹنگ لیا کر وڈی ساری۔ اچھا، دو جگہ لایا ہویا۔ ہاں، کل زندگی رہی تے، کل دا کل پتہ کر کے نا، پتہ نہیں کہ بندے دی صورتحال ہوندی اے۔ نہیں، ایہہ پروو کردے پئے او وی تسی۔ اوہدا چلانا پتہ لگ جائے گا ہنے۔ کم ہیگا بڑا خطرناک۔ ہاں، ٹھیک آ۔ خیر خیر نال پہنچ جان۔ منجے لے تے گئے آ، کم ہیگا بڑا خطرناک۔ اک تاں مغرب the time ہون والا وا، اس توں بعد ہنیرا ہو جانا وا۔ دوجا جیہڑا نا منجا جگہ بڑی ساری گھیردا روڈ دے اتے۔ منجے ہیگے وی کافی وزنی آ۔ منڈے نے پھڑ تے لئے سی، باقی اللہ خیر کرے۔ ساڈی دعا ایہی آ وی خیر خیریت نال پہنچ جان۔ ساڈا اج دا ولاگ اینا سی، امید اے تہانوں پسند آیا ہوئے گا۔ کمنٹ کر کے ضرور دسیو۔ دعاواں یاد رکھیو۔ اللہ حافظ۔